میں کھلا مکان میں اللہ نے دیتا ہے اس کدی کدی اور معصوم دا فرمان ہے اتنا جلدی اٹھ دی قرآن چھری نہیں اثر کر دی جتنا کہ مومن نو کھانا کھوان اللہ رزق بھیجے اللہ اکبر یا رسول اللہ یا اللہم صلی علی محمد آل محمد واجل فرجہم فرمایا پانچ کھانے دینا سنت ہے آج تے گئے والا یہ زیارات کیتیاں نہیں چند مومنہ دا کھانا اللہ بیٹا تھا کیتے نعمت ہے مومنین نو کھانا نواں مکان بنائے 4 دوستان دی دعوت توجہ ہے میرے آبا 4 دوستان دی دعوت فرمائے بچے دا خط نہ کیتا ہی دوستان نو بلا کے انہوں نے کھانا اور مرحوم جدہ دنیا تو ٹور جائے اللہ نے ترائے کم دسیں اسا ایک کم کریں دے وہی کوئی اور کریں دے وارث کا مسیح تیچ گھٹ ہونے دفن علی رات اللہ نے ترائے کم فرمائے معصوم نے ترائے کم دسیں بندے بھائی کے سوکھا کم ہکو کر چھوڑے ہیں 2 رکعت نماز واشت قبر جنازے تے بھی دسی ویندی ہے دفن علی رات مرحوم دا پتر کوئی نہیں ہوگا وہ تو جیندیاں دی کرنی ہے انہوں پیو دی کیڑی لوڑ ہے اس تا نک بچامنا ہے فرمایا جو پتر پڑھے نا تو خلوص نال پڑھ سی درد نال پڑھ سی رکت نال پڑھ سی پہلا کام میں 2 رکعت نماز واشت قبر اگر اللہ نے 2 کام اور بھی دسیں خالق نے صرف حقوق اللہ بیان نہیں کیتے حقوق الناس بھی دسیں اپنے حقوق نس بیان کیتے لوگاں دے حقوق بھی بیان کیتے فرمایا پہلا کام میں دفن علی رات 2 رکعت نماز واشت قبر یہ واشت قبر علی نماز تو ہو گئی دعا اس نماز میں لگ گئے پر انہیں نہ پران دے وچکار رکھنی ہے نعمت وہ نعمت پران دے ذریعے اڑ کے ویسی قبر تھی فرمایا جی چاندنا تیرے مرحوم تھی کھانا پہنچے کہیں مسکین دے گھر کھانا دے پہلی رات ہے صرف 2 رکعت نماز تے نہ رہو مسکین دے گھر کھانا پکتا چوکھے کہ غریب دے گھر مومن نمازی دے گھر جنہیں بچیاں نمازی زوجہ نمازی آپ نمازی مسکین شریف علی دا شیعہ دے گھر بنا کے چاج دی رات کھانا نہ پکا ہوئے ایسا بھیج دی سائیں دوجہ کام میں دفن علی رات کھانا بھیجیا جائے تیسرا کام میں فرمائے نواں گھرے ڈراؤنا ماحول اندھیری قبرے فرمائے تھوڑی جی ہمت سے کر کہیں مسکین دے گھر صدقہ چدے چوتھا کام میرے محترم فرمائے جی چاندے نا جو نور دیاں چادران تے نور دے ہلے تے نور دا لباس تیرے پیو نو پہلی رات قبر اچ ملے کہیں مسکین نمازی نو ایک سوٹ کپڑے آنا دے اللہ تو سلامت رکھے ہر نعمت دے شکریہ دا اپنا انداز بعضوں اچ طاقت فرمایا شکر دا انداز ہے تیری طاقت قوت کہیں غریب تے تماچے واسطے استعمال نہ ہوئے کہیں ڈھان دے ہوئے مومن نو سہارے چ استعمال ہوئے ہر نعمت دے شکریہ دا اپنا انداز ہے اللہ گواہ دنیا دے نعمتاں دنیا تے رہوے سن میں دا ساریاں نعمتاں نالو وڈی تے عظیم نعمت محبت آل محمد کیا اس نعمت دے بھی شکریہ دا کوئی انداز ہے سارے علی علی بیٹھے ہو دل وچ محبت ہے لمحہ سارا ڈکار لے کے تو بندہ